رب دے فرشتے نازل ہوندے نے کدوں وَيَجْتَمِعُونَ فِي صَلَاةِ الْفَجْرِ وَصَلَاةِ الْعَصْرِ صحیح البخاری 555 نمبر ہے اللہ اکبر اللہ وَيَجْتَمِعُونَ فِي صَلَاةِ الْفَجْرِ وَصَلَاةِ الْعَصْرِ اللہ اکبر اللہ صلاة فجر دے وقت بھی رب دے ملائکہ آندے نے تو نماز عصر دے وقت بھی رب دے ملائکہ آندے نے اللہ اکبر اللہ تو جدوں آندے نے آکے لوگاں دے نا نماز پڑھ دے نے جماعت دے وچ فرشتے رب دے ملائکہ نماز پڑھ دینے ثم یارج الذین باتوا فیکم جدوں آسماناں دی طرف واپس چڑھ کے جاندے نے دھیان کرے آجے ثم یارج الذین باتوا فیکم فیسألہم ربہم وہو اعلم بہم پھر رب دا جو میرا مالک انہاں نو سوال کردہ ہے کی سوال کردہ ہے حالانکہ میرا مالک جاندہ ہوندہ ہے میرے مالک کو کڑی چیز خفیہ ہے وَهُوَ أَعْلَمُ بِهِمْ وَهُوَ أَعْلَمُ رَبُّهُمْ بِهِمْ اللہ کہ میرا مالک اس چیز نو جاندہ ہوندہ ہے تو میرے مالک سوال کی کر دینے کیف ترکتم عبادی میرے نوری ملائکہ میرے جڑے بندے سنونا نو کڑی حالت دے اندر چھوڑ کے آئے جے اللہ اکبر اللہ کیف ترکتم عبادی میرے بندیاں نو کڑی حالت دے وچ چھوڑ کے آئے جے تی اگو ملائکہ کی آندے نے ترکناہم وہم یسلون اے ساڑیا ربا سی جدو گیا وہ نمازی حالت دے وچ سن ترکناہم وہم یسلون صبح دے وقت ہوندے نے نا وہ پھر سارا ٹائم ساری وقت سارا دن جڑے نا مسلماناں دے وچ رہندے نے فآتیناہم وہم یصلون وترکناہم وہم یصلون فرمایا ہے اللہ اسی جدو گئے ہیں ادوں بھی نماز پہ پڑھ دے سن جدو اسی انہاں نو چھڈ کے آئے ادوں بھی نماز پہ پڑھ دے سن وَيَجْتَمِعُونَ فِي صَلَاةِ الْفَجْرِ وَصَلَاةِ الْعَصْرِ 555 صحیح البخاری میرے پیغمبر نے فرمایا صبح دے ٹائم اور عصر دے ٹائم جڑے نا رب دے ملائکہ دا اجماع ہوندہ ہے جمع ہوندے نے نمازاں دے وچ یہ دو خوش نصیب ایسے نے جڑا نماز فجر عصر پڑھدا ہے گویا کہ انہیں رب دے ملائکہ دیاں دعاواں بھی پائیاں نے رب دے ملائکہ دا ساتھ بھی پایا ہے پہلا بندہ استقامت اختیار کرنے والا دوسرا نماز